الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تلک الرسل فضلنا بعدهم علی بعد منهم من کلم اللہ ورفع بعدهم درجات صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین قال النبی صلی اللہ علیہ وسلم ارسلت الى الخلق کافہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود و سلام باغاظباً الصلاة والسلام علیکہ یا وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاة و سلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین بعد از حمد و ثنا قابل صد احترام حضرات سامعین کرام اس محفل پاک دی نقابت فرما رسن حضرت علامہ مزمل حسین مدنی صاحب عزیزم بھائی اورنگزیب صاحب نے بڑی محبت نال اس محفل پاک دے اہتمام کیتا سرکار دی نعت بھی سنائی میرے قابل احترام محترم صغیر خان صاحب امین خان صاحب ضیاء الدین بھائیہ صاحب دیگر جتنے بھی حضرات اس محفل پاک دے بانیان دے اندر شامل ہیں اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے میرے نعت تشریف لائے ہوئے ملک محمد اظہر صاحب حافظ مدثر صاحب اللہ تعالیٰ سب دا بیٹھنا سننا اللہ تعالیٰ قبول و منظور فرمائے میرا سنانا قبول و منظور فرمائے گزارش کرانگا کہ آپ حضرات ماشاءاللہ اہل علم و سمجھ دے اس بات نو خطاب جڑا ہے وہ کچھ ٹائم ہوندہ سنندہ اور میرا خیال ہے کہ بہت کم اتنی محفلہ نے بھی 10 بجے خطاب شروع ہو جائے یہ لمحہ فکریہ سے سارے واسطے میں چونکہ کاروباری بندہ نہیں ہے ابھی میں نے کوئی بلائے گا تائیں اسی تک قال اللہ قال رسول کرنا ہے گل صحیح کرنی ہے کیونکہ محفل کران والے ساڑھے بڑے مخلص بھائی نے تو یہ ذمہ داری علماء دی پیسہ ہی تے سب کچھ نہیں نا کل قبر وچ بھی جانا اس واسطے صبح دی نماز بھی پڑھی گئے اور خطاب اس ویلے ہوئے جس ویلے کوئی گل سمجھ آوے سارے نے کوشش کرنی چاہیے الحمدللہ ٹائم نال انشاءاللہ جتنا ٹائم بھی ہوئے گا اور میرا مزاج ہے میں نے کوئی 15 منٹ 20 منٹ جتنا آکے اتنے میں خطاب کر لینا میں نے کوئی شوق نہیں بھی گھنٹہ کراں یا 1.5 گھنٹہ اللہ تعالیٰ ایک لفظ بھی بولا و قبول فرمائے نبی کریم علیہ السلام دی شان دے اندر میرے آقا دی بڑیاں شانہ نے آج تو آڑے سامنے میں کچھ اصلاحی گزارشات بھی کرانگا شادی دا موقع ہے اللہ تعالیٰ اس بچی دے مقدر نیک کرے اچھے کرے اللہ تعالیٰ سارے دے بچیاں دے مقدر اچھے کرے اللہ تعالیٰ ساڑھے گھران دے اندر شریعت سانو اپنے اتے نافذ کرن دی توفیق عطا فرمائے اسی نفاذ دی گل کر دیں اپنے جسم دے شریعت نافذ کریے اسی شریعت جڑا حکم ہے اپنے گھر دے اندر اسی شروع کریے تے بہت بڑی بات ہے حضرات جی وقار نبی کریم علیہ السلام دیاں اتنی عظیم شانہ نے یہودیت عیسائیت بڑے عروج تے ہوئے لیکن اہل علم حضرات بیٹھے ہو یہودیاں عیسائیاں دے لیٹریچر دے اندر انہاں دی تعلیمات دے اندر اتنی وسعت نہیں جتنی الحمدللہ اسلام دی تعلیمات دے اندر موجود ہے اور وقت نے ثابت کر دیتا ہے کہ اے اسلام ہی حقیقت وچ امن دا دین ہے اسلام ہی نسواں دے حقوق دا خیال رکھن والا خواتین دے حقوق دا خیال رکھن والا ہے یہی والدین بزرگاں دے احترام دا پاسدار دین ہے
ورنہ بیر ممالک جا کے دیکھیا جائے تے والدین جس ویلے بڑھے ہو جاؤں تو گھروں کٹ کے تے جا کے ہوم دے اندر داخل کراتا جاندہ ہے، اولڈ ہوم دے اندر جناب ایتے بزرگ جناب رہ رہنے، والدین رہ رہنے، وہ کیسی اولاد ہے؟ واحد ساڑھا ہے ملک ہے اور اسلام دی تعلیمات ہے کہ والدین دی خدمت کر کے سعادت سمجھی جاندی ہے، جنت دا حقدار اگر بننا ہے تے والدین دی خدمت اسلام دی تعلیمات نہیں۔ حضرات جی وقات جڑی قرآن مجید دی آیت کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کی تھی، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد، رسولان دی یہ جماعت، رسولان دا ایک گروہ اللہ تعالیٰ نے بعض نو بعض تے فضیلتہ دیتی آنے، منہم من کلم اللہ، انہوں نے بچوں ایسے بھی نے جنہاں اللہ کلام فرمایا ہے، ورفع بعدہم درجات، تے ایسے بھی نے جنہاں نو اللہ تعالیٰ نے درجے بلندی عطا فرما دیتی آنے۔ ایک گل پکی ہے بھی اللہ نے سارے نبیوں تو بلند مقام جو عطا فرمایا انہوں عطا فرمایا جدہ کلمہ تو تے میں پڑھے آئے۔ امام الانبیاء دے غلاموں آقا علیہ السلام دی شانے میں کہ آقا علیہ السلام دے ایک عام امتی دا مقام، مومن دا مقام، اللہ دے ولی دا مقام، جتھے اللہ دے ولی دے مقام دی انتہا ہوں دیئے، امام الانبیاء دے امت دے تابعی دے مقام دی ابتدا ہو جاندی ہے، جتے تابعی دے مقام دی انتہا ہوندی ہے، صحابی دے مقام دی ابتدا ہو جاندی ہے، صحابی دے مقام دی انتہا ہوندی ہے، اللہ دے نبیاں دی، اللہ دے نبی جڑے اللہ نے بنا کے بھیجے نے، جنہاں دا ذکر فرمایا یا نہیں فرمایا لیکن عند اللہ نبی نے انہاں دا مقام شروع ہو جاندہ ہے، جتے عام نبی دا مقام ختم ہو جاندہ ہے، اولو العزم نبی دے مقام دی ابتدا ہو جاندی ہے، جتے اولو العزم نبی دے مقام دی انتہا ہو جاندی ہے، عام رسول دی مقام دی ابتدا ہو جاندی ہے، جتے عام رسول دے مقام دی انتہا ہو جاندی ہے، اتھے اولو العزم تے عظیم نبیاں دے رسولاں دے مقام دی ابتدا ہو جاندی ہے، جتے سارے رسولاں تے نبیاں دے مقام دی انتہا ہو جاندی ہے، یہ دا کلمہ تو تے میں پڑھے آوے اور سونے محمد رسول اللہ دے مقام دی ابتدا ہو جاندی ہے، اتھے تیرے تے میرے لجپال آقا دے مقام دی ابتدا ہو جاندی ہے۔ اور کلمہ پڑھنے والے نو یہ سوچنا چاہیے ہے تنقیس سانو نہیں سکھائی گئی، اسلام نے تنقیس نہیں سکھائی، تنقیس دا معنی کسے نو تھوڑا سمجھنا حقیر سمجھنا وہ نہیں سکھائی گئی، اے فرمایا گیا کہ اے سمجھو کہ تہاڈا نبی سارے نبیاں تو افضل ہے، فضیلت والا ہے، نبیاں دا بھی احترام تے اپنے نبی دی فضیلت مننی بھی ضروری ہے، کیونکہ اللہ کا قرآن فرما رہے ہیں اور سارے نبی اللہ نے ایک وقت واسے بھیجے نے، ایک علاقے واسے بھیجے نے، لیکن میرے نبی کے فرمایا، امام الانبیاء نے فرمایا ارسلتو الی الخلق کافہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا میں نو اللہ نے سارے جہانہ دے واسطے رسول بنا کے بھیجا ہے، کوئی قبیلیاں دی قائد نہیں، کوئی وقت دی قائد نہیں، کوئی علاقیاں دی قائد نہیں، امام الانبیاء دے غلاموں میرے آقا علیہ السلام دی ذات پاک ہوئے، جتے جتے تک رب العالمین دی ربوبیت ہے، جتے جتے تک میرے خالق کی کائنات کی خالقیت ہے، اتھے اتھے تک میرے محبوب کریم دی مصطفی تائیں تے فرمایا خالق کی کائنات نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ ادھروں قرآن پڑھ کے ویکھو نہ نمازی لوگ بیٹھے ہو جس ویلے الحم شریف پڑھ دیں الحمدللہ رب العالمین، اللہ سارے عالمین دے واسطے رب پالن ہارے خالق کی کائنات ہے، امام الانبیاء دے غلاموں عالمین اتھے بھی آ گیا، عالمین اتھے بھی آ گیا، اس جگہ تے رب العالمین نے اپنی ربوبیت نال فاضا دے نال بیان فرمائیے کہ رب العالمین نے دوسری جگہ اپنے مصطفیٰ دی مصطفی نو بیان فرمایا، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، گویا
انج کہہ لو جتے جتے تک رب العالمین دی خدائی ہے اتے اتے تک میرے تیرے نبی دی مصطفیٰ ہے تائیں دزیا دیا او ثابتوں آلہ مقام والا او شان والا پڑھ لو گے او ثابتوں آلہ مقام والا او شان والا میرا نبی ہے او ثابتوں آلہ میں والا او شان والا میرا نبی ہے او ساڑھے ورگے نکم میں آنوں نے بوڑ والا میرا نبی ہے او ساڑھے ورگے نکم میں آنوں نے بوڑ آقا دے غلاموں جدو ذکر ہوگی نا اللہ دا یا او دے رسول دا صلی اللہ علیہ وسلم تے ضروری نہیں بھی ہاتھ چاہ چاہ کے تے بھائی تم ہی سبحان اللہ آگ تم ہی سبحان اللہ آگ تم ہی سبحان اللہ آگ اب بھائی یہ اپنے اپنے انداز ہوں کئی میرے بھائی بڑے پیار نہ سن رہے ہوں دے نکل تار ملی ہوں دی ہے نا اسی ہو دے خلل نہیں پانا چاندے ہیں اس واسطے آدھے ہیں بہرحال ذوق بھی ہے اگر پڑھ سکے بندہ تو اچھی آواز نہ پڑھے بھی اگر نہیں بھی پڑھتا وہ اپنی لائن میں بیٹھ کے سن رہا سونے دی بارگاہ دے اندر اللہ تعالیٰ قبول فرمائے تے ایک مووی بن رہی ہے حافظ صاحب ساڑھے یہ حافظ ساؤنڈ سسٹم دی طرفوں تے ایک مووی جڑی ہے نا وہ فرشتے بنا رہے ہیں یہ تے جس ویلے سیٹ کر کے لاواں گے تے اتھے دیکھ لاواں گے نا ایک اتھے چلنی جے پتہ چل جانا ہے کیڑا کتنی محبت نال پڑھنے والا ہے آقا علیہ السلام دے غلاموں اسی جدو الیکشن آن دے نے جناب ہاتھ چاہ چاہ کے نعرے مار دیں جناب تے او دے کل چلے جاؤ نا کدے تو سیان سی نہیں کتھو آئے ہو بھئی کون ہو تے او دے واسے نعرے مارو جس قیامت والے دھڑے دیکھنے نال پہچان لینا ہے امام الانبیاء دے غلاموں توجہ فرمانا جے میرے آقا دی شان عظیم ہے ایک عیسائی شاہ عبدالعزیز محدث سے دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ دے کول آیا آن کے نا جی پڑھے لکھے میرے دوست بیٹھے ہو کہنے لگا مسلمانوں ساڑھا دعویٰ ہے کہ ساڑھا نبی بلند مقام والا ہے ساڑھا نبی افضل ہے تو توڑا مفضول ہے یہ انہیں گل کی تھی نال دلیل دین لگا پوچھنے لگا کہ بھائی اے دسو شاہ جی توڑا نبی کتے نے تو ساڑھا عقیدہ ہے مدینہ شریف ساڑھے آقا تشریف فرما نے تے پڑھے لکھے دوست بیٹھے ہو عیسیٰ علیہ السلام دے بارے ساڑھا کی عقیدہ ہے کہ وہ آسمانہ تے نے آسمانہ تے زندہ نے مرزائی زندہ نہیں مندہ تے مسلمان زندہ مندہ ہے مرزائی گل نہیں اتھو شروع کرتا ہے پہلے اے دسو عیسیٰ علیہ السلام زندہ نہیں کہ نہیں اگو کوئی سما ہو جائے بھی تو دس جے زندہ نہیں تے تو دس تے مڑ چپ ہو جانے کیونکہ اے صرف پریشر پان واسطے میں دس رہا نشانی دس رہا تو کسی نال بحث کرنے کی ضرورت نہیں اس واسطے کہ تواڈے ایمان الحمدللہ اللہ تعالیٰ محفوظ رکھے یہ چونکہ ساڑھا کام ہے تواڈا نہیں اے ٹرین چلنی کدے ویکھی نے بندے نو کی حکم ہوندا سواریاں نو کیڑے ویلے بوو چلن تو پہلے پہلے یہی گل ہے نا جی تے سبز جھنڈی والا کیڑے ویلے چڑھدا پیا ہوندا ہے وہ جھنڈی والا ہوندا وہ کیڑے ویلے چڑھدا ہے جس ویلے چلدی ہے تے اسی وہ جھنڈی والے ہیں تسی وہ ٹرین دے مسافر ہے تو اڈا کام نہیں بھی بحث کرو پکا نبی پاک دے ایمان رکھو بس میرے آقا آخری نبی نے میرے آقا بولو اس وچ کوئی لچک نہیں میرے آقا آخری نبی نے نہ کوئی آیا ہے نہ کوئی آنا ہے میرے مصطفیٰ کریم امام الانبیاء دے غلاموں عیسیٰ علیہ السلام چونکہ آسمانہ تے زندہ نے آپ نے فرمایا وہ کہنے لگا ساڑھے نبی کتے نے عیسائی سی نا آپ نے فرمایا آسمانہ تے زندہ نے کہنے لگا پھر لگ پتا گیا نا تو آڑا نبی مدینہ شریف ساڑھا نبی آسمانہ تے اچھا کیڑا ہویا پھر اچھا مقام کس دا ہویا آپ نے فرمایا یہ کوئی دلیل تیری مضبوط نہیں کو لیکن سادہ جے بندہ بیٹھا سی انپڑھ بندہ جچکڑا بندہ بیٹھا سی پنڈ دا وہ کہنے لگا شاہ جی جے اجازت ہوئے تو میں نے نپڑ لوائے دے نال تسی جواب دے بعد میں دے وے انہیں ذرا میں پہلے پوچھ لوائے دے اب فرما تو پوچھ لے دوڑتا گیا گھروں جا کے نہ ترکڑی تو لے آیا تے ہونتے گرام کلو گرام بڑے بنے اسے پتھر ان سے بٹے ہونے سے ایک پائیے دا ایک کلو دا لے کے آیا
سامنے تکڑی کر کے نا ادا عیسائیہ ویکھی ذرا ایک پاسے کلو والا رکھے ایک پاسے پائی والا رکھے ہن سیانے بیٹھے ہو تسی اُتے کیڑا جانا سی پائی والا جانا سی کلو والا تلے رہنا سی کہنے لگا حیا کر عیسائیہ ویکھے ہی اُتے کیڑا گیا اکھے پائی والا اکھے اے مثال تیرے نبی دیے اے کلو والی مثال میرے نبی دیے میرا نبی مدینے نظر آتی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت تاجدار ختم نبوت۔ امام الانبیاء دے غلاموں عرض کر رہے سی ساڑھا نبی بلند مقام بالا وے رب العالمین نے مقام عطا فرمایا وے میرا نبی اج بھی مدینہ المنورہ دے اندر موجود ہے آؤ میرے دوستو اپنی گل نہیں کرنے بلکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو اللہ دے نبیاں نے کتھے منیا وے کس مقام سے منیا وے صحیح حدیثاں دے اندر موجود ہے امام الانبیاء دے غلاموں جدو میرے آقا علیہ السلام میراج تے تشریف لے گئے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے آپ اور صحابہ اکرام میرے دوستو امام الانبیاء نے نبیاں نمازہ بھی پڑھائیاں نے جس ویلے نماز پڑھائیے نماز تو بعد جلسہ جس ویلے ہویا وے جلسے دے اندر حضرت آدم علیہ السلام نے بھی خطاب فرمایا حضرت نوح علیہ السلام نے بھی خطاب فرمایا موسیٰ کلیم اللہ نے بھی خطاب کیتا وے الغرض سارے نبیوں نے خطاب فرمایا وے پھر میرے آقا علیہ السلام نے خطاب فرمایا اللہ دی حمد و توصیف فرمائیے امام الانبیاء دے غلاموں پھر آخر دے مختصر کریے آخر دے حضرت ابراہیم خلیل اللہ کھلو گئے کھڑے ہو کے کہنے لگے نبیوں تو سانے بھی خطاب کیتا وے آخر و زمان نبی نے بھی خطاب کیتا وے لیکن میں آخری فیصلہ کر کے جا رہے ہوں کہ اس ساری مجلس دے اندر سارے خطابات تو سب تو زیادہ مقام والا تے شان والا کون ہے امام الانبیاء دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اے نبیوں سن لو بہذا فضلکم محمد صلی اللہ علیہ وسلم سارے نبیوں دے مقام بڑے نے لیکن میں ابراہیم خلیل اللہ آج فیصلہ کر کے جا رہے ہیں سارے نبیوں تو بلند مقام والے محمد دی ذات پاک آقا دی ذات پاک سارے نبیوں تو بلند اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے تائید فرمایا سب سے اولا ہمارا نبی سب سے اولا سب سے بالا ہمارا نبی خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے آقا دے غلام اللہ نے محبوب کریم علیہ السلام نو سارے نبیوں تو بلند مقام عطا فرمایا وے حضرت سلیمان علیہ السلام پڑھے لکھے میرے دوست بیٹھے ہو قرآن پڑھن والے بیٹھے ہو اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے اللہ نے قرآن دے اندر حضرت سلیمان علیہ السلام دیاں بڑیاں شانہ بیان فرمائیاں نے تخت جمیں جہاد اڑدائے سلیمان علیہ السلام دے کنٹرول دے اندر چرند پر کنٹرول دے اندر جنات کنٹرول دے اندر سلیمان علیہ قرآن اللہ دا کہندہ ہے رب العالمین دا فرمان سچ ہے امام الانبیاء دے غلاموں اللہ نے انہاں نو ساریاں چیزاں مسخر کیتیاں نے انہاں دے واسطے محتاط کر دیتیاں نے آ قرآن پڑھئے میرے تے تیرے نبی دے مسخر اللہ نے کیڑیاں چیزاں کیتیاں نے اتھے فرمایا نا سلیمان دے ہواواں فضاواں جن بھوت سارے آپ دے تابع ہو گئے پروردگار محبوب کریم آخر زمان نبی دے تابع کیڑی شے کیتی ہے اللہ نے فرمایا اتھے تے گینویاں چیزاں نے نا بھی اے چیزاں اتھے تابع نے خالق کائنات نے فرمایا وَسَخَّرَ لَكُم مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا سلیمان علیہ السلام دے آپ دے میرے دوستو حوالے اللہ نے تابع کیتیاں نے مختلف چیزاں نام لینے لیکن محبوب کریم علیہ السلام دے حوالے کیڑیاں چیزاں کیتیاں نے فرمایا سخر لکم ما فی السماوات والارض اے پیارے محبوب زمین دی کوئی چیز بڑھائی ایسی نہیں آسمانہ دی کوئی چیز بڑھائی ایسی نہیں جڑے محبوبہ تیرے حوالے نہ کر دیتی ہوئے
زمین دیا بھی ساریاں چیزاں آسمان دیا بھی ساریاں چیزاں تیرے مسخر تیرے تابع کر دیتی ہیں پہاڑ پتھر آج اتنی جدید تحقیقات تو بعد بھی یہ بات ثابت ہوئی ہے کہ پتھر ایسی چیز ہے اندر شعور ہی نہیں سمجھ ہی نہیں جامد چیز ہے چلو درخت جانور انہاں دے اندر سانس موجود ہے لیکن پتھر جڑا ہے میرے آقا ناتے پتھر بھی پیار کرتا ہے امام الانبیاء دے غلاموں صحیح بخاری شریف کے اندر موجود ہے میرے آقا علیہ السلام اور پہاڑ دے قریب گئے نے امام الانبیاء نے فرمایا ھذا جبل یحبنا ویحبہ میرے صحابہ ہے او پہاڑ ہے جڑا میرے نال پیار کردہ بیتے میں او دے نال پیار کردہ امام الانبیاء دے غلاموں میرے آقا علیہ السلام دی ذات پاک دے ہوئے حضرت مولا کائنات جا رہے نے صحیح ترمذی دے اندر حدیث پاک موجود ہے پہاڑاں دا سلسلہ شروع ہویا ہوئے آواز آ رہی السلام علیکہ یا رسول اللہ صحابہ اکرام دے نال محبت کرنے والوں آلے بیت اطہار دے نال پیار کرنے والوں اولیاء امت دے نال محبت کرنے والوں میرے آقا دے دیوانیوں سنو آقا علیہ السلام نے جس ویلے سنیا میں مولا کائنات یہ کرنا دے اندر آواز گئی نے مولا کائنات نے عرض کی تھی فداک ابی و امی یا رسول اللہ میرے ماں باپ محبوبہ تیرے تے قربان ہو جاون اے آوازاں کتھوں آ رہیاں نے کون غلام تواڈے تے آوازاں کر کے سلام پڑھدا پیا اونچی اونچی آواز دے نال امام الانبیاء نے مسکرا کے فرمایا پیارے علی آؤ ایک پہاڑ تے پتھر موجود ہی ہو میرے تے درود و سلام پہ پڑھنا ہے آقا دے غلاموں پتھر بھی درود و سلام پڑھے تو تے میں کیوں نہ پڑھی امام الانبیاء دے غلاموں تے پتھر سی جڑا سلام میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ہن میرے دوستو صورت تے چند ایسی چیزاں نے جڑیاں میرے دوستو کسے دے کنٹرول دے اندر نہیں لیکن میرے آقا دی ذات پاک ہوے انگلی ہلاندے نے امام الانبیاء دے غلاموں چند ٹکڑے ہو جاندا وے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے چند ٹکڑے کر کے دسیا وے زمین و آسمان دی ساری چیزاں تابع نے امام الانبیاء دی بادشاہی کتے تک امام الانبیاء نے فرمایا میرے دو وزیر آسمانہ تے موجود نے دو وزیر زمین تے موجود نے یا رسول اللہ آسمانہ والے وزیرہ دا کے نام ہے فرمایا ایک دنا جبریل ہے دوسرے دنا میکائیل ہے یا رسول اللہ زمین والے وزیرہ دا کے نام فرمایا ایک دا ابو بکر ہے دوسرے دا عمر ہے ابو بکر و عمر جبریل و امین جے دے وزیر و امام الانبیاء دے غلاموں او دی بادشاہی دا اندازہ کون لا سکتا ہے اللہ دا قرآن پڑھ کے ویکو فلا وربک لا یؤمنون حتی یحکمون محبوبہ اس ویلے تک کوئی مومن بن سکتا ہی نہیں جدو تک تینو حاکم دے بادشاہ نہ منے حاکم تے بادشاہ نہ مننے محبوبہ میں تینو حاکم بنا کے بھیجائے آقا دے غلاموں اسی اس نبی دا کلمہ پڑھن والے ہیں اس آقا دے نال پیار کرن والے ہیں جس آقا دی بارگاہ دے اندر جانور آکے فریاداں پیش کر دینے اسی غلام بھی تاں ہی جا کے فریاداں پیش کر دے ہیں نا جڑا میرا آقا جانوراں دیا سندا ہے تے میرا آقا انہاں دیا مصیبتاں بیس نہیں تعالی اللہ دے دتے ہو عزت دے نال دور کردا ہے تو تے میں بھی پکاریے تے میرا آقا ساڑیاں بھی سن رہا ہے اسی تائی دادیاں صدا وسیدہ روے تیرا دوارا رسول اللہ صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوں دے غریباں دا گزارا یا رسول اللہ الانبیاء دے غلام ہوئے تھے اللہ دا قرآن ہے نا خالق کی کائنات نے خود فرمایا خالق کی کائنات نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ
محبوب کریم لقد جاءکم رسول تحقیق توڑے کو لایا ایسا رسول عزیز علیہ ما عنتم توڑے نال پیار کرن والا ہے حریص حرص رکھن والا ہے توڑے دے اور ہے کہ رؤوف الرحیم پیار بھی کرن والا ہے شفقتاں بھی کرن والا ہے یہ تے پکی گل ہے نبی نو امتی نال پیار ہوندا ہے جے پیار نہ ہویا تے جس ویلے فضل ابن عباس فرماندے نے میرے آقا علیہ السلام نو جس ویلے اپنے مزار اقدس دے اندر لایا گیا جس ویلے میرے آقا علیہ السلام دے مزار اقدس دے اندر لایا گیا تے آپ دے ہونٹ مبارک ہل رہے سن فضل ابن عباس فرماندے نے میں اپنے کن لائے آقا دے منہ مبارک دے نال ہونٹاں دے قریب کیتے جس ویلے کن تے آواز آ رہی سی رب العالمین میری امت نو بخش دے رب حبلی امتی دے آوے بھی تامی تے جاوے بھی تامی امام الانبیاء پڑھنے نے پیار تے ہے کہنے نال امام الانبیاء دے غلاموں تاکہ میرے آقا نے فرمایا قیامت والے دن میں اپنے غلاموں نو پہچان لواں گا یا رسول اللہ کیوں پہچانو گے فرمایا اے چہرے اے ہاتھ اے پیر نمازی اونچی کہو سبحان اللہ اللہ توڑی نمازہ قبول کرے قیامت والے دن پتہ چلے گا نا اے ہاتھ تے پیر تے چہرہ چمکنا نظر آوے گا امام الانبیاء دے غلاموں آقا علیہ السلام نے فرمایا میں اپنے امتیاں نو پہچان لواں گا اے آزائے وضو چمک دے ہوں گے پڑھے لکھے بیٹھے ہو دوست یہ دے گل پکی ہے عیسیٰ علیہ السلام دے انتی بھی نماز پڑھتے سن موسیٰ علیہ السلام دے عبادتاں تے کردے سن نا سارے تے بھی حدیثاں چاہندہ ہے وضو بھی کردے سن انہاں دے چہرے کیوں نہیں چمکن گے وضو تے بھی کردے سن جی گل صرف وضو تک ہوئے نا تے پھر تے انہاں دے بھی چمکنے چاہیے دے نے پتہ چلا گل صرف وضو دی نہیں گل مصطفیٰ دی نسبت دی انہاں نو وہ کامل تے انہاں نو وہ افضل نبی نہیں ملا جہاں سانو ملے آوے ہاتھ پیر رسید ہوا گے قیامت والے دن چمکن گے یہ نسبت مصطفیٰ آوے ورنہ انہاں دی بھی چمکنے چاہیے دے نے اچھا آقا علیہ السلام دے نال رابطے دا تعلق دا محبت دا مختلف کئی انداز نے ایک طریقہ ہے دروشی پڑھنا جڑا بندہ درود و سلام پڑھدا نا او دی حاضری پہنچتی رہندی ہے اے او دس سکدے نے جڑے بیٹھے نے جڑے پڑھدے نے او دس سکدے نے اے دوسرا نہیں دس سکدا اے لذت کے ویس دے اندر آقا علیہ السلام دی بارگاہ دے اندر تہاڈا میرا نام وی ساڈے والدین دا نام وی پہنچدا ہے وہ جڑے اپنے والدین قبراں چلے گئے نے انہاں دا نام مصطفیٰ دی بارگاہ دے اندر پیش کرانا چاہندے ہو درود و سلام پڑھیا کرو انشاءاللہ تہاڈا بھی پہنچے گا انہاں دا بھی پہنچے گا اچھا نسبت ہونی چاہیے اے دیکھو ہر بندے دے ایک جسم دا حصہ اے انگلی مثال طور پہ اے انگلی میرے جسم دے نال ہے اگر اتنے کوئی تکلیف پہنچے تھوڑی جی کوئی چیز سوئی چو بجائے تو میں نے تکلیف ہوئے گی اے جے جسم تو انگلی تو الگ ہو جائے پورا تے پھر اس تے سوئی چبے کچھ چبے کوئی تکلیف ہوئے گی میں نے بس یہ مثال اس واسطے دیتی ہے بھی آقا دا غلام آقا دے نال نسبت رکھے تے پھر آقا دھیان رکھ دینے جڑے جدے عقیدے دا بیج سڑ جائے میرے بھائیو او دی نسبت کٹ جاندی ہے کی خیال ہے اے کوئی مرزائی پیا جہنم پہ جائے آقا علیہ السلام نو فکر ہے کیونکہ نسبت کٹ گئی ہے نا نسبت نہیں رہی بیج کٹ چکیا اے اعمال جڑے نے اے درخت دیاں شاخاں تے پھل نے تے عقیدہ جڑا نے جڑا نے اے جڑا قائم نے تے کدی نہ کدی باہر آ جاندی ہے اے خان صاحب کو ماشاءاللہ چہرے تے بزرگ بیٹھے نے تے میں امید کردا بھی اللہ پاک سارے نے توفیق دے کوشش تسی کرو اللہ توفیق دے گا چہرے تے داڑیاں سجا لو آقا علیہ السلام دی سنت سجا لو تاکہ جاؤ گے تے دیکھو گے نا دیکھن والے کون گے چہرہ کتنا پیارا چہرہ ہے چمک رہا چہرہ امام الانبیاء دے غلام ساریاں چیزاں بعد وچ ویکھیاں جاندیاں نے جائیداداں بعد وچ ویکھیاں جاندیاں نے خاندان بعد وچ ویکھا جاندا وے پہلے چہرہ ویکھیا جاندا ہے جے چہرہ سونا ہوئے تے لگ پتہ جاندہ ہے نبی دا غلام جا رہے آئے امام الانبیاء دے غلاموں میں عرض کر رہے سی محبوب کریم علیہ السلام سانو یاد رکھ دینے ساڑھے واسطے دعویٰ کر دینے امام الانبیاء دے غلاموں قیامت والے دن بھی میرے آقا علیہ السلام نے کرم فرمانا میں شفاعت فرمانی ہے تو تے میں امام الانبیاء دے جھنڈے تلے کھڑے ہوں گے لیکن سوچنا چاہیے دا وے اسی نبی دے امتیاں میرے آقا علیہ السلام نے تے نہ کچھ ساڑھے واسطے کیتا وے اسا نبی واسطے کے کیتا ہے اسا آقا علیہ
السلام دی نسبت کتنی نبھائی ہے. آج آقا علیہ السلام دے دین تے مشکل وقت آوے امام الانبیاء دے غلاموں ساڑی کوشش ہونی چاہیے جتنا ہو سکے کوشش کر کے آقا علیہ السلام دے دین دی سربلندی دے واسطے کوشش کریے. نماز پڑھیے جڑی امام الانبیاء نے فرمایا میری اکھاں دی ٹھنڈک ہے. ساریاں عبادتاں اللہ دے رب العالمین جل جلالہ نے جبریل امین دے ذریعے حکم فرمایا نے. قرآن بھی نازل فرمایا تے جبریل دے ذریعے. لیکن نماز ایسی عبادت مصطفیٰ جا کے لے کے آئے نے. یہ دا زیادہ دھیان ہونا چاہیے نا سانو. امام الانبیاء دے غلاموں اج خوشی دا موقع رب العالمین نے ساڑے بھائیاں نو عطا فرمایا وے. جویں سجے کھبے ویکھو نا شادیاں ہوندیاں نے ڈھول وجدے نے اللہ دی نافرمانی ہوندی ہے. مسلمانہ کدے سوچیا کر اللہ تینوں نعمت دیتی ہے اپنی بیٹی دی شادی کرنا یا بیٹے دی شادی کرنا اے مقام نافرمانی دا نہیں ہے تے اللہ دا شکر تے اللہ تعالیٰ دی ذکر کرنے دا مقام ہے. بھائی اورنگزیب نے اہتمام کیتا شوق دے نال میں داد دینا اے تربیت دے والدین دی اے دے ماں باپ دی تربیت ہے کہ انہیں کیا میں سرکار دا ذکر کرنا اللہ دا بھی ذکر ہوئے گا اللہ دے رسول دا بھی ذکر ہوئے گا. تے کی خیال ہے پھر برکتاں جانیاں نے کہ نہیں؟ برکتاں جانیاں نے ضرور برکتاں. اور اے بزرگ جڑے بیٹھے نے کثیر تعداد دے اندر پتہ نہیں کس دے منہ چوں نکلی ہوئی دعا قبول ہو جائے. حضرات جی وقار اس واسطے اے دعاواں دے بہانے ہوندے نے. اور اس موقع تے بھی ایسے لوگاں نو ایک بزرگاں نے بڑی پیاری بات لکھی ہے میں تھوڑے سامنے عرض کر دینا. ساڑا رواج ہے کہ بھئی فوتگی ہو جائے نا تے طالب علماں نو بلاؤ یا جڑے غریب مسکین بچے نے کوئی غریباں مسکیناں نو اس ویلے کھواؤ. ثواب تے بالکل پہنچدا ہے. انہوں نے بڑی پیاری گل لکھی کہ خوشی بھی اللہ پاک دے نا تے اے جڑے مسیتہ مدرسے والے نے انہوں یاد رکھیا کرو تاکہ آ کے دعا کرنگے. اس ویلے دعا کیڑی کرنگے ان فوتگی دا مقام ہے انہیں کی دعا کرنی ہے جی تے اس تے دعا کرنی نے یا اللہ اینو لمبیاں زندگیاں دے اور خوشیاں دے کہ رب العالمین رزق دیندہ رہے تے تقسیم کردہ رہے. خوشیاں دے اضافے واسطے بھی اے جہاں غریبہ مسکینہ نو بھی کھلا دیتا کرو تاکہ اللہ پاک بھی راضی ہو جائے اللہ دا رسول بھی راضی ہو جائے. حضرات جی وقار آج دے دور دے اندر اے مسلمانہ نو پتہ نہیں کیا ہو گیا ساڑھے لوگاں نو اسی ہر خوشی دے موقع تے اس طرح کرانگے کوئی قید نہیں رہندی کوئی بات نہیں رہندی. اچھے اچھے خاندان ہیں. میں سلام پیش کرنا ایسے لوگوں نے جڑے اس دور دے وچ بھی مصطفیٰ دا ذکر کر دینے یا اگر اے نہیں کر سکتے تے کم از کم اے واحیاتی اللہ کم نہیں کر دے کہ جے دی وجہ تو پورے محلے نو بھی تکلیف ہوندی ہے اور پیسے دا بھی ضیاع ہوندہ ہے اور اللہ بھی ناراض ہوندہ ہے. حضرات جی وقار کوشش کرنی چاہیے. آج تو میرا ایک پیغام ہے جناب دی بارگاہ دے اندر پیش کر رہے ہیں تے میں نے امید ہے جتے تک تو آڑی کوشش ہوگی کہ تُسی انشاءاللہ کرو گے. ویکھو اگر اللہ دے نبی دی شریعت دے مطابق ایک شادی کیتی گئی اولاد ہوئی تو دا نیک ہونا ویکھنا جی. اللہ پاک انہوں نیک کتنا بنائے گا اللہ پاک اس گھرانے دے اندر برکت کتنی دے گا اس واسطے کہ جے دی بنیاد دے اندر ہی اللہ دی نافرمانی ہوئے ہوتے برکت نہیں ہوندی. نافرمانی نہیں فرما برداری ہوئے تے پھر اللہ تعالیٰ برکت عطا فرماندہ ہے. امام الانبیاء دے غلاموں آج اس رسومات ہی بھی بنا لیاں نے اسی جہیز جس ویلے پیش کر دیا اے تے بچی نو دے رہے ہیں نا. امام الانبیاء دے غلاموں کئیاں جگہ تے بلایا جائے گا رشتہ دارانو اے ویکھو جی اسی کتنا کچھ دے رہے ہیں اور یار دے اپنی بیٹی نو رہے ہیں اللہ دی رضا واسطے دے رہے ہیں مخلوق سمجھ کے اپنی اولاد سمجھ کے دے رہے ہیں لوگوں نو بھی کھانڈی کے ضرورت ہے. رب العالمین دی بارگاہ دے اندر دعا کر مالکا میں نو سارے دے حق پورے کرنی توفیق عطا فرمائی بیٹیاں دی بھی حقاں دی توفیق دے بھی بیٹیاں دے حق ادا کرنی بھی توفیق عطا فرمائی تاکہ قیامت والے دیانے میرے گریبانوں نہ پکڑن میں نو محف کر دے من. رب العالمین دے بندے ہو اللہ رب العالمین جل جلالہ سارے نو توفیق دے وے مصطفیٰ کریم دی شریعت پڑھو دے انشاءاللہ ساری گائیڈ سانو مل دیئے ساری سانو تعلیمات مل دیاں نے سب کچھ مل داوے صرف اسی ہو دے تے عمل نہیں کر دیاں. رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے. امام الانبیاء دے غلاموں بزرگاں نے بڑی پیاری گل کی دی دین نبی دا اوے وانگ یتیماں تے رووے تے کرلاوے وکتوں لے آواں میں عمر بہادر جڑا رون دیاں نو سینے لا
دین نبی کریم صلی اللہ علیہ وسلم تے عمل کرنے والے لوگ کتنے نے رب العالمین سارے نو توفیق عطا فرمائے امام الانبیاء دے غلاموں خوشیاں دے موقع دی بھی کوشش کیتا کرو غمی دے موقع دی بھی کوشش کیتا کرو کوئی عمل ایسا نہ ہوئے اللہ ناراض ہو جائے رب العالمین نو راضی کرنا میرے دوستوں کوشش کیتا کرو اگو مالک دی مرضی ہے نا بندے نو تے کوشش کرنی چاہیے اور امام الانبیاء دے غلاموں ایک میں واقعہ تھوڑے سامنے پیش کر دے رب العالمین جل جلالہ نے جے دولت دیتی ہے آج ہی کرنی چاہیے امام الانبیاء دے غلاموں اللہ نو کبر پسند نہیں حضرت امام محمد ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے شاگرد نے بہت بڑے فقہ دے امام نے آپ دے دور دے اندر ایک شخص سی جڑا بڑا امیر و کبیر اپنی بیٹی دی شادی کرن لگا تے ایویں نا میدان وچ بیٹھ کے لوگوں کے سامنے آدا اوئے لوگوں گواہ رہو جے میں اپنی بیٹی دے جہیز دے اندر دنیا دی ہر شے نہ دیتی تے میری بیوی فارغ ہے میرے تے آج کل اے بڑا بڑا مسئلہ ہے میں ہاتھ جوڑ کے عرض کراں گا نوجوانوں کئی دے ساڑے بیلی بیٹھے نے انہاں ٹھیکہ چاہا بھی 3 طلاقاں بھی دے کے آؤ تے لکھ دین گے بھئی کوئی نہیں ہوئی ایک کوئی ہوئی ہے اور نہ بھائی شریعت دا مسئلہ میں توڑے نال دیکھو میں توڑے تو 2 نمبر گل کر کے میں کی لینا میرے نال پیار کر دیو تسی دین دی وجہ تو میں دین صحیح پہنچانا چاہیے صحیح گل نے بھی 3 طلاقاں ہو جان تے 3 ہی ہو جان دیا نے شریعت دا حکم ہے بھی کٹھیاں نہ دیو ساری شریعت دا حکم ہے کہ ایک دیو پھر مہینہ گزرے گا نا جو سوچ آ گئی تو رجوع ہو سکتا ہے پھر دوسری دے ہوگے نکاح ختم ہو جائے گا پھر جب تیسری دے دے ہوگے او دی عدت ختم ہو گئی تو پھر طلاق ختم ہو گیا بالکل کتنا سونا شریعت نے طریقہ دسا ہے بھی یک دم نہ کرو یک دم نہ کرو پھر آ کے بندے غلط بیانی کرنگے دسنگے بچان واسطے میرے بھائی مفتی صاحب دے سامنے جا کے غلط بیانی کر کے مسئلہ لکھا لے آؤ گے اللہ کو چھپ گئے ہو تسی رب تے ویکھ رہے نا کتنی دیتیاں سب یہ جو برباد ہونے گھر میں ویکھے نے حضرات جی وقار میرے آقا علیہ السلام دے ایک صحابی کہندے نے کہ قیامت دے قریب بہت زیادہ جہاں معاملات پھیل جان گے اولاداں جڑیاں نے وہ والدین دیا نہیں ہونیاں نے میں اشارے کر رہا ہوں صحابی تے سوال کر دیں اگلے صحابی بھی لوگاں نے شادیاں کیتیاں ہونیاں تو کیوں جی گل کر رہے ہو انہیں کہا شادیاں ضرور کیتیاں ہونیاں نے شادیاں کر کے انہیں طلاقاں دے دیتی ہونیاں نے تے طلاقاں دے کے سمجھن گے نہیں کہ طلاقاں دیتیاں نے تے پھر تسی دیکھو کہ اولاد حضرات جی وقار اے خصائص کبریٰ دے اندر امام سیوطی نے لکھا اور دور قیامت دے قریب آن والا ہے دیکھو نا ایستا ایستا تسی دے بڑے ایک اسی تے شریعت الحمدللہ عمل کرنا لوگوں کئی لوگوں نے پرواہ ہی نہیں اس بات دی تے طلاق غصے چ بھی ہو جاندی نے طلاق مذاق وچ بھی ہو جاندی نے ہر حالت طلاق ہو جاندی ہے کئی دوست کہن کے جناب غصے دی حالت وچ کہتا میرے بھائی غصے دی حالت وچ ہوندی طلاق جس حالت وچ بھی دو طلاق ہو جاندی ہے امام الانبیاء دے غلاموں اللہ تعالیٰ سارے دے گھراں دی خیر فرمائے اساں سارے دے واسطے ایک لمحہ فکریہ کہ اپنی زبان تے نا بہت زیادہ کنٹرول ہونا چاہیے شریعت نے جی میں دسا اگر دینی بھی ہے کسی عالم دین کو مشورہ کر لو یار میں دینا چاہنا تھا میں کیویں دیواں انشاءاللہ مشورہ کیتا ہوا تانوں پچھتاوا نہیں ہوے گا پچھتاوا نہیں ہوے گا شریعت دے مسئلے دے اندر امام حسن مولا کائنات علی المرتضیٰ صاحب زادے حدیث پاک دے اندر موجود ہے آپ دی جس ویلے والد گرامی دا شہادت ہوئی حضرت مولا کائنات دی تے او بیوی صاحبہ جڑی حسن انہوں نے مبارک دیتی کہ تسی خلیفے بن گئے ہو آپ نے انہوں طلاقاں دے دیتیاں طلاقاں تنے دے دیتیاں جس ویلے تے انہیں عدت ختم ہوئی تے آپ نے کچھ دے واسطے بھیجیا تے کہنے لگی کہ امام حسن دے نال جدائی وچ اے کوئی شے نہیں رونا شروع کر دیتا انہیں امام حسن نے اتے کہ فرمایا کہ اے میری سابقہ بیوی جے میں اپنے نانے مصطفیٰ کو نہ سنا ہوندا اور باپ علی المرتضیٰ کو نہ سنا ہوندا کہ جڑا 3 دے دے 3 ہی ہوندیاں نے اس تو بعد رجوع دا موقع نہیں ہوندا تے میں تیرے نال رجوع کر لیندا لیکن 3 دے بیٹھا تے ہن رجوع دا موقع نہیں اس واسطے میں رجوع نہیں کر سکدا تے اے شریعت ساڑھے سامنے اہل بیت اطہار دی بھی موجود ہے صحابہ کرام دی بھی موجود ہے اور آج کل دے مفتیان کرام مدینہ شریف مکہ شریف مفتیان یہی مسئلہ سارے دا حضرات جی وقار اس بندے نے یک بار کی گل کہہ دیتی
ہن تانوں پتہ ہے تسی سمجھدار لوگ ہو دنیا دی ہر شے بندہ کیویں پوری کرے کیوں جی ایک علاقے دے اندر ایک چیز موجود ہے دوسرے علاقے دے اندر نہیں کر سکتا نا پوری ہے بندے دے بس دی گل نہیں ہے بڑا پریشان علماء کو گیا علماء نے کہا بھئی تیرے تے بیوی گئی طلاقاں ہو گئیاں یا تے بیٹی نو جہیز دے اندر سب کچھ دے نہیں دے سکتا پھر ہے حضرت امام محمد امام ابو حنیفہ دے جڑے شاگرد سن بڑے قابل سن آپ دے کول مسئلہ آیا آپ نے فرمایا بھی سن تیری بیوی نو طلاقاں نہیں ہوئیاں انہیں کہا جی لے اے بھئی سارے علماء کہہ رہے ہیں ہو گئی ہیں تے تسی بھی آدھے نہیں ہوئیاں کیڑا مسئلہ ہے جی آپ نے فرمایا میں قرآن پڑھ کے دستا آپ نے قرآن مجید آیت کریمہ پڑھی والا ربط والا یابس الا فی کتاب مبین امام محمد نے فرمایا ہوئے بھلیا لوگا غلطی کر بیٹھا میں لیکن تیرے اندر سبیل موجود ہے جے کدے تو نہ دے سکیاں تے پھر تے طلاقاں ہو جانیاں نے کہنے لگا امام صاحب میں کہ کراں فرمایا جا چلا جا اللہ دا سونا قرآن لے لے الحمد لے کے والناس تک پورا مصحف لے لے قرآن مجید اے قرآن مجید اپنی دھی دے اپنی بیٹی دے جہیز دے اندر دے دے اے قرآن مجید ہوئے جے اندر اللہ نے دنیا دیا ساریا چیزاں ہی رکھ دی دیا فرمایا قرآن مجید اپنے بیٹی دے جہیز دے اندر دے دے اللہ قرآن دے اندر فرماندہ دنیا دی ہر شاہ میں رکھ دیتی ہے جب قرآن آ جائے گا دنیا دیا ساری چیزیں آ جائیں گے پیغام لے لو میرے بھائیو اپنی بچی نو قرآن بھی دے شاید اللہ انہوں قرآن پڑھنا نصیب کرے قرآن والی زندگی ہو دی ہوئے امام الانبیاء دے غلاموں باقی چیزاں سی دیں دیا شریعت دیا چیزاں بھی دے وہ انہوں قرآن مجید بھی دے وہ تاکہ قرآن مجید جائے گا اللہ تعالیٰ دے گھر دے اندر برکتہ پاوے گا کیونکہ امام الانبیاء دے غلاموں قرآن مجید کے وے اے قرآن نورانی شیشہ حق دیرا بکاوے تے جڑائے نو پڑے عمل کماوے او سدھا جل تے جاوے زیران زبران تے شیطان مدان تے بچ تاریخ دے آیا آمالوں کا خبر نہ کائے تے خاشار میں امام الانبیاء دے غلاموں ایک قرآن مجید انہیں دے دیتا طلاقہ تو بھی بچ گیا آقا علیہ السلام نے ساڑھے سامنے موجود ہے نا سیدہ فاطمہ تو زہرا دا جہیز موجود ہے نا ساڑھے سامنے امام الانبیاء دے غلاموں جس بندے کو جہیز دیا چیزاں نہ ہو ویکھ لے کرو امام الانبیاء دی پیاری صاحبزادی سیدہ کائنات سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی شادی نو اے ساڑھے سامنے ماڈل تے نمونہ موجود ہے پریشان نہ ہویا کرو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے قریبہ میران دے واسطے لائے عمل چھوڑا وے رب العالمین نے تائیں فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اے امیر و غریبو میرا اسوہ حسنہ زندگی گزارنا توڑے واسطے موجود ہے توڑے سامنے سب کچھ موجود ہے میری زندگی دا ہر لمحہ موجود ہے آقا علیہ السلام دے غلاموں آقا علیہ السلام دی شریعت وچی برکتاں نے شریعت وچی برکتاں نے ہون جڑا بندہ اپنے گھر دے اندر اپنے بال بچے بیوی نو نماز دی تلقین کردا ہے اپنے گھر دا اندازہ لا لوے کہ اللہ تعالیٰ انہوں برکتاں کتنیاں دیندا ہے اللہ دے قرآن دے اندر موجود ہے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان
والیو اپنے آپ نو بھی جہنم دی آگ تو بچاؤ اپنے گھر والیاں نو بھی بچاؤ اللہ نے سربراہ بنایا ہے خاوند نو سربراہ بنایا ہے اپنے بچیاں دے واسطے بھی بچیاں دے واسطے بھی او جس ویلے نظام طے کر دے گا رب العالمین کرم کرے گا حضرات جی وقار او گھر جنت بن جاندا ہے او دا منظر پیش کردا ہے جس گھر دے اندر شریعت دے مطابق ساری زندگی بسر ہو آج دے دور دے اندر بہت زیادہ اے نازک ایک ماحول ہے میں دعا کرانگا اللہ انہاں نوجوانوں بھی اپنے والدین دے احترام کرن دی توفیق عطا فرمائے تے پہلی جڑی گل کیتی ہے میں دوبارہ عرض کرانگا نوجوانوں جذبات وچ نہیں جس ویلے بزرگاں نو ویکھیدا والدین کتنے پریشان ہوندے نے اگر ایک گھر دے اندر یہ معاملہ ہو جائے تے کم از کم شریعت دے اپنے محلے دے امام صاحب کو جا کے کم از کم مسئلہ پوچھ کے تے اس تو بعد کوئی بھی قدم چاہو تو اس تو بعد چاہو حضرات جی وقار شیطان بڑی جلدی کراندا ہے لیکن رحمان دا حکم ہے کہ صبر و تحمل دے نال صبر و تحمل دے نال ہر چیز نو پہلے سوچو آدھن پہلے تولو تو پھر بولو تے اس چیز وچ پچھتاوا نہیں ہوندا حضرات جی وقار کافی سارا وقت ہو چکا ہے اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے خالق کی کائنات اس محفل پاک نو اپنی بارگاہ عالیت اندر قبول و منظور فرمائے بارے دیگر میں دعا کرانگا اس خاندان دے اکابرین جڑے بیٹھے نے اللہ تعالیٰ چھوٹے نو انہاں دا ادب کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سب نو شریعت مطہرہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے بھائیو کوئی پتہ نہیں کیڑی موڑ تے مک جائے کئی آئے نے تے کئی گئے نے تواڈے سامنے حضرات جی وقار سانو ہر ویلے تیار رہنا چاہیے موت دی تیاری رکھنی چاہیے تاکہ جس ویلے بھی ساڑھے تے اللہ تعالیٰ طرف بلاوا آوے تے ساڑھی زبان تے کلمہ جاری ہوئے دعا بھی منگے کرو مالکہ ایک کلمہ جاری کریں ایک کلمہ پڑھ کے دنیا تو جائیے تاکہ مومن تے مسلمان ہو کے جائیے کیونکہ شیطان مرن دے ویلے بھی بہت زیادہ کوشش کردا ہے بندے نو گمراہ کرن دی ہر جگہ تے کوشش کردا ہے لیکن کامیاب ہوئی ہوندا ہے جدے مصطفیٰ کریم دے نال محبت ہوئے رب العالمین جل جلالہ دا او بندہ اللہ دے پیارے نال پیار کرن والا ہوئے تے پھر وہ کامیاب ہو کے جاندا ہے بھائی اور زیدی کا کاوش اللہ تعالیٰ قبول فرمائے وآخر دعوی ان الحمدللہ رب العالمین